بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون صدق اللہ. سامعین محترم، ہم قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات یکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے، گنج بخش رنج بخش لج پال غریب نواز غوث اعظم
کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسم۔ میں قرآن پاک دیاں 3-4 آیات تسا احباب دے سامنے پڑھیاں نے، جس دے اندر اللہ رب رحمان نے پیغمبر دے ادب و احترام دا ذکر فرمایا۔ پہلا ادب اے وے کہ پیغمبر دی ذات نالوں ود کے اگے اپنا قدم نہیں رکھنا، اور رب نے دوسرا ادب اے دسے ہے کہ پیغمبر دی آواز نالوں اچھی آواز بھی نہیں کرنی، اور تیسرا ادب اے وے کہ آمینہ دے لال پوری کائنات دے سردار دی شخصیت جتھے موجود ہوئے اوتھے میرے پیغمبر دے کول بہ کے اچھی بھی نہیں بولنا، اور چوتھا ادب اے وے کہ آمینہ دے لال علیہ السلام دا نام پاک لے کے آواز بھی نہیں مارنی، ذات دا بھی ادب ہے، پیغمبر دی بات دا بھی ادب ہے، آقا علیہ السلام دے نام پاک دا بھی ادب ہے۔ یہ پارہ چھبیاں ہیں سورت الحجرات دیاں پہلیاں 4 آیات میں۔ ہن جس رب رحمان نو اپنے نبی دا نام لے کے آواز مارن دی رب نے اجازت نہیں دیتی، تے پیغمبر دی ذات دے کول اچھی بولن دی بھی اجازت نہیں دیتی، تے نبی دی ذات نالو ود کے اگے قدم رکھن دی بھی اجازت نہیں دیتی۔ مینوں اس بات دا جواب دیو کہ اس پیغمبر نو گالی دین دی رب اجازت دے سکتے؟ بولیے اللہ میری توبہ۔ رب نو اے برداشتی نہیں کہ زمین دی دھرتی دے اتے کائنات دے اندر کوئی مسلم ہوئے غیر مسلم ہوئے کہ او آمینہ دے لال دی بے ادبی کرے، تے پھر انہوں اس زمین دی دھرتی تے زندہ رہن دا حق بولیے کوئی نہیں۔ میں انشاءاللہ تعالی
اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر گستاخان مصطفیٰ دا انجام کی ہویا ہے اور جنہ میرے پیغمبر دی بے ادبی کیتی ہے صحابہ نے انہاں نو صفائے ہستی تو مٹا دیتا ہے۔ میرے پیغمبر نے ہر انسان نو معاف کر دیتا ہے، بیٹیاں دے قاتلاں نو بھی معافی دے دیتی ہے، حتیٰ کہ جنہ نبی علیہ السلام دے صحابہ اور صحابیات نو شہید کیتا ہے انہاں نو بھی معافی مل گئی ہے، جنہیں حضرت امیر حمزہ دا کلیجہ کٹ کے چبایا انہوں بھی معافی مل گئی ہے، لیکن جنہیں میرے پیغمبر دی ذات دی توہین کیتی ہے آقا فرماندے نے وہ بیت اللہ دے غلاف نہ بھی چمڑیا نظر آ جائے تو اتھے ہی مار دے ہو۔ پیغمبر دی شریعت دے اندر، آقا دے کاغذات دے اندر، نبی دے قانون دے اندر، خدا دے قرآن دے اندر نبی دے گستاخ نو معافی بولیے معافی نہیں۔ ذرا غور کرو، توجہ میرے ول، میں قرآن دا مقام پڑھے ہے، آواز آندی ہے، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، لا تقدموا بین یدی اللہ، تساں اللہ تے او دے رسول نالو اگے نہیں جے ودنا، واتقوا اللہ، رب کو لو ڈر جاؤ، ان اللہ سمیع علیم، بے شک اللہ سنن والا ہے تے جانن والا ہے۔ یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنیاں آوازانو نبی دی آواز نالو اچھا نہ کرے آجے تے نبی نو اوے نہ بلایا جے جویں عام لوگانو بلاندے ہو۔ فرمایا انتہبت اعمالکم، اگر تسی نبی دی آواز نالو اچھی آواز کر لئیے تے سمجھو میں تھوڑی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا۔ آمینہ دے لال دی ذات نالوں، آقا دی آواز نالوں اچھا نہ بولے آجے، آواز اچھی نہ کرے آجے، یاد رکھے آجے میں تھوڑی زندگی دے اعمال تباہ و برباد کر دیاں گا تے تھوانو پتہ بھی نہیں لگنا۔ اگے اللہ فرماندے میں ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ، اللہ دے رسول دے قریب اپنی آواز نو پست رکھ کے بولنا ہے۔ جتھے نبی حاضر ہوئے، ناظر ہوئے، زندہ ہون، اتھے اچھی نہ بولے آجے۔ ایک قرآن پابندی لگا رہا ہے تے رحمان پابندی لگا رہا ہے تے اگے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ آندے نے
میں نبی دے صحابہ دے دلان دے تقوی دا امتحان لیا ہے لہم مغفرت و اجر عظیم انہاں واسطے بخشش بھی ہے تے اجر عظیم بھی ہے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون سونیا جڑے تیرے حجریاں دے پیچھے کھلو کے آندے نے اخرج علینا یا محمد صلی اللہ اے محمد تسی ساڑے وال نکلو تے قرآن آندہ ہے او تے پاگلاں دا ٹبرے جڑے نبی نو یا محمد حجریاں دے پیچھے کھلو کے آندے نے قرآن کی آندہ ہو اکثرہم لا یعقلون اونا جو زیادہ جڑے نے اونا نو عقل ہے ہی نہیں او تے پاگلاں دا ٹبرے ہون گل بڑی پیار نہ سمجھن والی ہے جڑے نبی دے حجریاں دے کول کھلو کے کہن بھئی اخرج علینا یا محمد او تے پاگل نے تے جڑے پاکستان چی یا محمد آکھی جان بولو تے صحیح نا انہاں دے بارے ہی تے کوئی فتوہ نہیں نا میں آج دے جمعے چ کوئی ایسی گل نہیں کرنا چاہتا کیونکہ آج متفقہ فیصلہ سارا ہے جڑیاں آتا پیچھے گزریاں نے نا ایک ایک قید تے ایک ایک جمعہ پڑھایا جا سکتا ہے اللہ دے فضل و دی رحمت دے نال کہ پیغمبر دے ادب و احترام دا مسئلہ ہی اتنا عظیم ہے رب کائنات نے اپنے محبوب دی بے ادبی رب نو برداشت نہیں قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا پھر کہہ دیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا آسا اپنے نبی نو شاہد بنایا مبشر بنایا نذیر بنایا تے تھوڑے واسطے کی ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ نبی دے حقوق وچوں پہلا حق ہے کہ تسا اللہ تے دے رسول تے ایمان بھی لے ہونا ہے وَتُعَزِّرُوهُ تے او دی تعظیم بھی کرنی ہے وَتُوَقِّرُوهُ او دی توقیر بھی کرنی ہے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا ایمان والے انوے حکم دیتا جا رہا ہے کہ تسا میرے مصطفیٰ دی توہین کرنی بے ادبی کرنی نہیں اگر کوئی بے ادبی کر دے تے اللہ تے دے رسول دی عدالت دے اندر واجب القتل ہے اور گستاخ دا انجام بڑا برا ہے ذرا غور کیجئے قرآن دا ایک اور مقام ہے پارہ 22واں نکل آیا ہے اللہ فرماندے نے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا بے شک او لوگ جڑے اللہ تے او دے رسول نو
ऐज़ा पहुँचाते ने, तकलीफ देंदे ने अल्लाह ते उहदे रसूल नू, अल्लाह ते उहदे रसूल नू तकलीफ देंदे ने। लाअनहुमुल्लाहु फिद दुनिया वल आखिरा, उन्हां दे उत्ते अल्लाह दी लानत है दुनिया ते आखरत दे अंदर। वअद्द लहुम अज़ाबन मुहीना, उन्हां वास्ते अल्लाह दे हाँ बहुत दर्दनाक और बुरा अज़ाब। सब तो पहले मक्के दी सरजमीन दे अंदर जिन्ने मेरे पैगंबर की बेअदबी की थी वो अबू लाहब है। आमीना दे लाल पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सफा पहाड़ी ते चढ़े ने ना, ते मक्के वाले नूं ये बात कही है, हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा, मुनु सच्चा पाया झूठा। अगो जवाब आया मा जर्रबना का इल्ला सिदका, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम थोड़े अंदर सच्चाई तो इलावा असा कुछ वेखिया ही नहीं। आका फरमाते ने मक्के वाले हो, अगर मैं एक गल कवां कि सफा पहाड़ी की बैक साइड तो कोई लश्कर थोड़े ते हमला करने वाला है तो तुसी मान लोगे? कहने लगे मान लांगे। फरमाया बगैर वेखन तो ही? जी बगैर वेखन तो ही। फरमाया बगैर देखन तो इना यकीन? कहने लगे साडियां अखां धोखा खा सकदियां ने, मुहम्मद तेरी जबान झूठ नहीं बोल सकती। ते जग्गा दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम ने जदों आवाज मारी ना, फिर तो तुहानू यकीन है। ते आका फरमांदे ने कूलू ला इलाहा इल्लल्लाह। जदों ए गल कही ना ते अबू लाहब खलोता ही वेची, ते नबी दा हकीकी चाचा अबू लाहब, दूरों नेड़ियों नहीं। अबू लाहब दी कुनीयत सी, अब्दुल उज़्ज़ा दा नाम सी। ते अगू आंदा तब्बल लक या मुहम्मद, माज़अल्लाह अस्तगफिरुल्लाह, ऐ मुहम्मद तेरे दोवें हाथ टुट जान, माज़अल्लाह लैया सानू इस वास्ते जमा कीता ही। इन्हें बकवास की थी अबू लाहब ने। जदों ये बकवास करदा है ते इनू एक अदीसा नामी बीमारी लग जाती है। बदर जदों फतह होया ना उस तो बाद ये बीमारी जदों इनू लगदी है, जदों इनू बीमारी लगदी है, वो बीमारी इन्नी भैड़ी लगी, ओदी इन्नी बो इन्नी बदबू, ये अपने बच्चे भी इनू छड्ड गए, ये घर दे भी छड्ड गए, ये करीब कोई आउंदा ही नहीं, ये नेड़े कोई आउंदा ही नहीं। ਇਹਦਾ जिस्म इन्ना खराब हो गया ते जदों मरदा फिर ਇਹਦੇ बच्चियां ने इनू आप दफन नहीं किया, कराए ते चूड़े मंगवाए, उन्हें इनू रस्से पा के जिवें मुर्दार नू खिंचीदा टोया कट के विच सुट के उत्ते मिट्टी पा दी। ते नाल ही रब ने कहा तब्बत यदा अबी लहब व तब, इन्हें ते आख्या तब्बल लक या मुहम्मद, ते रब ने क्या मेरे आ महबूबा जवाब तू नहीं देना, जवाब मैं रब ने देना। तेरा दिफा मैं रब ना करा तो कौन करे। तब्बत यदा अबी लहब व तब मा अगना अनहु मालुहु व मा कसब
سیصلا نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ تو ہی نہیں، تیرا مال، تیرے اعمال، تیرا سارا کچھ، سب کچھ لے کے تو جہنم چ جائے گا۔ تو جہنمی ہے، تو جہنم دا کتا ہے، جہنم دا خنزیر ہے، جہنم دا باندر ہے۔ تینوں اج تو بعد میں رب نے قیامت تک جواب دے دیتا ہے، اور تیرا نام لے کے میں یہ بات کہی ہے۔ میں کائنات دے لوگاں نو دسیا ہے جیڑا میرے نبی دے بارے توہین کردا ہے، بھاویں او کافر بے ایمان ہے، مینوں رب نو پسند نہیں۔ نمبر 2، ایدی بیوی سی اورا بنت حرب بن امیہ، ایدی کنیت سی ام جمیل۔ دوسرے نمبر تے مکے دے اندر پیغمبر دی توہین انہیں کی تھی۔ یہ لکڑا کٹھیاں کر کے لے ہوندی سی، کنڈے لے ہوندی سی، کنڈے لے آکے نبی دے راج وشاندی سی۔ بلکہ ایک دن جگہ دے پیر حرم چ بیٹھے میں تے ابو بکر صدیق بھی کول نے، اے آئی معاذ اللہ علیہ باللہ انہیں چھتر پھڑے ہے تے ابو بکر وال ویندی، ابو بکر نظر آؤندہ تے محمد وال ویندی، آقا نظر ہی نہیں آؤندے۔ آئی میرے نبی نو مارن واسطے، اے چوڑے، اے یہودی آج دے نبی دے دشمن نہیں، اے اوتوں دے چلے آ رہے نے۔ لیکن یاد رکھیے، اے یہود و نصارہ، اے عیسائی، اے چوڑے پیغمبر دی توہین کر کے آمینہ دے لال دی شان چ فرق پا سکدے نہیں۔ میں تے ایک شعر پڑھنا سا پیا، بڑا پیارا شعر سی۔ مٹ گئے مٹتے ہیں، مٹ جائیں گے آدھا تیرے، آدھا نے دشمنان۔ مٹ گئے مٹتے ہیں، مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ جنہوں رب چمکانتے آئے انہوں کوئی بجھا سکدا؟ بولو، بجھا نہیں سکدا۔ تے جنہوں رب بجھانتے آئے انہوں کوئی چمکا سکدا نہیں۔ اے پاکستان دی چوڑی آسیہ جنہیں میرے پیغمبر دی گستاخی کی تھی، اور اپنی زبان دے وچوں انہیں اقرار کیتا ہے کہ میں گستاخی کی تھی ہے، اور میرے کو موبائل دے اندر وہ سب انسپیکٹر نے جنہیں تفتیش کی تھی ہے وہ دی پوری میرے کو پروف موجود ہے۔ انہیں کیا کہ انہیں معافی منگی ہے، میں اپنی گستاخی جڑی کیتی ہے میں معافی منگنی ہے۔ معافی کیوں منگی؟ گستاخی کیتی سی تے تا منگی۔ 9 سال یہ جیل دے اندر کیوں رہی؟ انہیں گستاخی کیتی ہے تے تا رہی۔ 2 عدالتاں دے وچوں سزائے موت ہوئی، انہیں گستاخی کیتی ہے تے سزائے موت ہوئی۔ میں وقت دے چیف جسٹس اگے ثاقب نثار اگے اپیل کرنا، تو کس انداز دے اندر اس چوڑی نو رہا کیتا ہے صرف امریکہ دے کتیاں نو راضی کرنے واسطے۔ عمران خان صاحب، مہنگائی جنی مرضی کرو قبول ہے، تیل ہور کو 20 روپیہ بتا لے وہ بھی قبول ہے، کیونکہ سوکھتے جدن دا تو آیا ہے کہ انہوں لین ہی نہیں دیتا، کہ دیاں دکانہ ٹھان دے ہیں، کہ دے مکان ٹھان دے ہیں، مکان بھی ٹھا دے قبول ہے، دکانہ مٹا دے قبول ہے، سارا کچھ ساڈا کھولا قبول ہے، لیکن پیغمبر دی ذات دی گستاخی قبول نہیں۔ ساڈا تن من دن جاندہ جائے، ساڈیاں اولاداں قربان ہوندیاں نے ہو جان،
ساڈے جسماں دا قیمہ کر دیتا جائے کرتے، لیکن یاد رکھ ساڈے قیمے چوں بھی آواز آئے گی آمینہ دے لال دی آئے گی، رب ذوالجلال دی آئے گی۔ اسی انشاءاللہ سارے مسلمان نبی دی حرمت آپ دی ناموس واسطے ایک کا وہابی سنی دیوبندی دا رولا چھڑ دیو، کیونکہ تسا سارے نے کلمہ کوئی مصطفیٰ دا پڑھے ہے، ساڑھے سارے دا نبی بھی ایک کے، اچھی بولو خدا بھی ایک کے۔ ہر چیز برداشت ہو سکتی ہے، لیکن پیغمبر دی ذات دی بے ادبی برداشت نہیں۔ ساڑھی اور ڈاکٹر آفیہ ساڑھے ملک چو لے کے گئے، انہوں آج تک کوئی حکمران واپس نہیں لے آ سکیا۔ اے چوڑی نے بے ادبی کی تھی، امریکہ لندن کینیڈا دے چوڑیاں تو لگ کے، پادری پوپا تو لگ کے یہ دی پشت بنائی کر رہے ہیں۔ اور میں آج دے جمعے دے اندر حکومت پاکستان اگے گزارش کروں گا کہ خدا را یہ دے باہر جانتے پابندی لگائی جائے، اس چوڑی نو باہر بھیجیا، اونچی بولو باہر بھیجیا نہ جائے۔ پاکستان دے حالات انہاں حکمرانہ نے خود خراب کی تھے۔ ثاقب نثار اگر تیری عدالت دی کوئی توہین کرے تینوں برداشت نہیں، پاکستان تے چیف جسٹس دی بے ادبی ہوئے برداشت نہیں، وزیر اعظم دی بے ادبی ہوئے برداشت نہیں، فوج دے جرنیل دی بے ادبی ہوئے برداشت نہیں، کسے ڈی ایس پی ایس ایچ او دی بے ادبی ہوئے وہ بھی برداشت نہیں ہوندی، تھوڑے کو برداشت نہیں ہوندی، لیکن یاد رکھو میرے نبی دی توہین ہوئے تھوانو کیویں برداشت ہے؟ آمینہ دے لال دی بے ادبی کیویں برداشت ہے؟ وہ تو کہیں دے نے اسی بھی عاشق رسول ہے، تو عاشق رسول چھنکنے دے جدے اتے جرم آئے دے سارا کچھ منی ہے، پھر انہوں تو رہا کر دیتا ہے، یا پہلیاں عدالتہ جھوٹیاں نے نہ، یا تو جھوٹ ہے دعا چو ایک تے جھوٹا ہے کہ نہیں، بولو دے صحیح۔ اے ابو لہب دی بیوی نے میرے نبی دی توہین کی تھی ہے، تے اللہ فرماندے نے وَمَرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِيدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ۔ تو بھی جہنم دا بالن بنے گی۔ اے ابو لہب دی بیوی بھی جہنم چ گئی۔ تیسرے نمبر تے عتیبہ بن ابو لہب، یہ ابو لہب دا بیٹا سی، جدا نکاح آمینہ دے لال دی بیٹی نہ ہویا سی، انہیں پیغمبر دی بیٹی نو تے طلاق دیتی، لیکن انہیں آمینہ دے لال دی ذات تے بھی اٹیک کرنے شروع کی تھے۔ تے جگہ دے پیر فرماندے نے اللہم سلط علیہ قلبا من کلابک، اللہ میں محمد بد دعا کرنا ہے جڑا عتیبہ ہے یہ بڑی بکواس کردہ ہے، اللہ اے دیتے اپنے کتیاں دے وچوں ایک کتا مسلط کر دے۔ ادھروں بد دعا ہوئی، ابو لہب نو پتہ لگ گیا۔ ابو لہب نو جدو پتہ لگا نا، اینو یقین ہو گیا کہ اے دے واسطے محمد نے بد دعا کر دیتی ہے، نہیں بچ سکتا۔ شام دی طرف تجارت دا قافلہ چلے ہے،
تے ابو لہب آندا ہے تسی جا رہے ہو، ایک میری نصیحت سن لو، میرے بیٹے نو کتے کلیا نہ سوایا جے، جتھے بھی تسا پڑاؤ ڈالنا ہے اینو درمیان چ سوایا جے تے دوالے آپ سویا جے، کیونکہ محمد نے دے واسطے بد دعا کر دیتی ہے، وہ دی زبان چو نکلی بد دعا کدی رائے گا نہیں جاندی۔ ایک قافلہ نکل دا ہے، پہنچ دا ہے شام دی طرفے نکل دا ہے، جدو نکلیا ہے تے مقام ایک شام دے درمیان دے اندر زرقا نامی مقام ہے، اوتھے پہنچیا ہے تے سارے جنہیں قافلے والے نے انہاں اپنا سامان کٹھا کر کے درمیان چ رکھیا ہے تے او دے اتے ابو لہب دے بیٹے عتیبہ نو سوا دیتا جاندا ہے تے دوالے اے آپ سو جاندے نے۔ جنگل دا شیر آوندا ہے، سارے ستیاں دے منہ سونگ دا ہے، کسے وچوں نبی دی بے ادبی دی بو نہیں آوندی، پھر پیچھے ہٹ دا ہے، چھال مار دا ہے، سامان دے اتے چڑھ جاندا ہے جتھے ابو لہب دا بیٹا ستا ہے، ابو لہب دے بیٹے دے منہ نو سونگ دا ہے، اے دے منہ وچوں میرے نبی دی بے ادبی دی بو آئی، خدا دی قسم شیر نے انہوں چیر پاڑ کر کے دے جسم دے ٹکرے کر دیتے۔ محدثین نے لکھیا ہے کہ شیر ہمیشہ آپ مارے او کھاندہ ہے، لیکن شیر نے اے دے جسم نو کھاتا نہیں، کیوں؟ اے دے جسم جو میرے پیغمبر دی بے ادبی دی بو آ رہی سی۔ شیر نو وارا نہیں کھاندا کہ نبی دی کو بے ادبی کرے، حکمرانوں تھوانو کی میں وارا کھاندا ہے؟ پاکستان دے ججا تھوانو کس طرح وارا کھاندا ہے؟ آج میں سویرے کتاب جو پڑھ رہا سا، عیسائیاں دا ایک پادری او دا پالتو کتا انہیں گھر چ بنے ہیں، پادری نے نبی دی توہین کی تھی، کتا پہ گیا انہوں، یہ دا اپنا کتا پہ گیا، انہیں پھڑ لیا، انہوں چھڑایا انہیں سمجھا کہ نہیں ویسے ہی میں انہوں چھیڑیا تاں پہ گیا، جدو دوجی دفعہ انہیں پھر بکواس کی تھی نا، کتے نے پھر ایتھو آن کے پھڑیا، چھڑیا ہی ادو جدو مر گیا۔ کتے نو بھی وارا نہیں کھاندا کہ کوئی نبی دی توہین کرے، جنگل دے شیر نو وارا نہیں کھاندا کوئی نبی دی توہین کرے، تے پاکستان دے حکمرانوں تھوانو کی بھی وارا کھاندا؟ آئینی قوم سڑکاں تے نکلی ہے، اے انہاں دے جذبات نہیں کھیڈن ڈے ہو، اے مر جان گے، اس بات نو قطعاً فیصلے تے برداشت نہیں کرن گے۔ چوتھا نبی دی بے ادبی کرن والا ابو جہل، بڑا لعین آدمی سی، آمینہ دلال علیہ السلام کعبۃ اللہ دے سائے دے اندر نماز پڑھ رہے نے، تے ابو جہل بیٹھا کافراں چ، آندا کو مکے چ اٹھ نہیں ہویا، اے کی کرنا ہے، اے دی اجری لیا۔ عقبہ بن ابی معیط اٹھیا، انہیں اجری اٹھا کے آندی، اٹھ دی، انہیں لیا کہ میرے پیغمبر دی کمر پاک تے رکھ دیتی ہے۔ سارے مشرکین مکہ آپس ہس دینے، میرے نبی نو مذاق کر دینے، تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نکی جئی عمر ہے تے کھیڑ دیاں نے پئیاں، انہاں نو پتہ لگدا ہے کہ میرے ابو دی کمر دے اتے انہاں ظالمہ نے اجری رکھی ہے، آؤندیاں نے تے اجری کھچ دیاں نے، انہاں کو اتاری نہیں جاندی۔ پھر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نویں ہی مسلمان ہوئے نے،
تے قد انہاں دا بڑا چھوٹا سی. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی اتحیات دی حالت بیٹھے ہونے سا تے عبداللہ بن مسعود کھلوتے ہوندے سن ساڈے برابر لگ دے سن. فاطمہ آئیاں چھوٹی جی عمر ہے انہاں تیاں دے کولوں ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے. آؤندیاں نے عبداللہ بن مسعود نو نال لیا تے اوجری کھچ کے جگاں دے پیر دی کمر تو لا دیتی ہے. اے ابو جال کدی میرے پیغمبر نو گالیاں دیندہ ہے, کدی میرے پیغمبر علیہ السلام دے نام رکھ دے, کدی میرے نبی نو مزمم کہندہ ہے. ہویا کی اے ابو جال لانتی بدر دے میدان دے اندر آؤندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی فوج بھی میدان بدر دے اندر پہنچ دی ہے. ادھر ابو جال دا لو لشکر, ادھر 313, ادھر 1000 دا لشکر. گل سنن والی ہے ادھر ویکھ لے حق ادھر ہے ادھر باطل ہے, ادھر ایمان ہے دجے پاسے شیطان ہے, ادھر صداقت ہے ادھر طاقت ہے, ادھر تصدیق ہے ادھر تکذیب ہے, ادھر تعمیر ہے ادھر تخریب ہے, ادھر ہدایت ہے ادھر ضلالت ہے, ادھر مومنین نے ادھر مشرکین نے, ادھر پرستار نے ادھر غیر اللہ دے وفادار نے, ادھر توحید والے ادھر شرک والے, ادھر مخلصین نے ادھر کافرین نے, ادھر نمازی نے ادھر دغا بازی نے, ادھر شرافت ہے ادھر حماقت ہے, ادھر ایمان دی فوج ہے ادھر شیطان دی فوج ہے. میدان بدر دا حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے میں کھڑا ہاں تے میں اپنے ذہن چ سوچنا پیا کاش کہ میرے نال بھی اج کوئی چنگے دلیر سپاہی ہوندے, چلو سجے کھبے ہوندے, میرے نال نکے نکے بچے کھلوتے, ایک دی عمر 9 سال ایک دی عمر 11 سال تے چھوٹیاں چھوٹیاں تلواراں پھڑیاں نے تے آندے نے چاچا ابو جال کیڑائی. ہائے ہائے پتر تو ہاں انہوں کی کہنا ہے, قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے اس ناری کو, سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو. عبد الرحمن آندہ پتر تو ہی چھوٹے ہو, وہ کافران دا بہت وڈا سردار ہے, تو ہاں انہوں کی کہنا ہے. نہیں چاچا داستے صحیح ہے کیڑا ہی. عبد الرحمن بن عوف آندے نے میں ہمیں اشارہ کیتا ہے او سامنے جڑا گھوڑے تے بہ کے صفا نو سیدھا کردا نہ پیا اوہی ابو جہل. آندے نے میری انگلی اجے واپس نہیں آئی, یہ دوویں بچے ایویں لپکے جویں باز اپنے شکار تے لپکدا ہے. ایک نے تلوار ماری ابو جہل دی لت کٹی گئی, گھوڑے تو تھلے ڈگا, دوجے نے تلوار ماری تو تھوڑی جی اڑی گئی, مار کے انج وچوں نکلے واپس آئے. اللہ دے رسول صحیح بخاری دی روایت, اللہ دے رسول میں ماریا انہوں, دوجہ دا نہیں میں ماریا ہے, اللہ رسول میں ماریا ہے. آپ نے فرمایا ادھر آؤ, تلوارہ دوہاں دی صاف تو نہیں جے کیتیاں, نہیں اللہ رسول صاحب فرمایا ادھر آؤ. ویکھیا تے دوہاں دیاں تلواراں نو خون لگ گیا. گستاخ رسول نو جہنم واصل کیتا ہے. میرے پیغمبر دے نکے نکے 2 صحابیاں نے اینو آندے نے رب چاہے تے کیڑی کولوں بھی ہاتھی مروا دے.
یہ لاش کٹی پھٹی پئی ہے، بدر دا میدان فتح ہویا ہے تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما دے رہے میں کولوں دی ننگل لیا تے تڑفے پیا ابو جہل، میں کول گیا نا تے میں دی رکھ کے نا پیر دی چھاتی تے، جدو میں پیر رکھیا نا تے ابو جہل آندا ہے اوے عبداللہ پیر تھلے لا لے تیرے پیر دا وزن بڑا ہے، تے آندے نے میں لگا دی تہن کٹن تے ایڈا خبیث سی آندا ذرا رگڑ کے کٹی تاکہ تہن پئی ہوئے پتہ لگے کہ سردار دی تہن پئی ہے۔ کبر پھر نہیں گیا، ایک گستاخ رسول اینو جہنم واصل کنے کیتا نبی دے دو سے آبیاں اور نکے نکے سے آبیاں۔ پھر میں پڑھیا ہے بعد دے اندر اکرمہ نے تلوار ماری، جدو جنگ شروع ہوئی تے جڑا معاصی ہوتی بازو جڑا نا اڑ گیا، انہیں پیر تھلے رکھ کے نا بازو کھچ کے انہیں لاغ پرا سر چھڑیا، دوویں ہی معاص تے معوض دوویں شہید ہوئے انہیں بدر دے میدان چ، اور دعا دیا قبرہ بدر دے قبرستان چ موجود۔ آئیے ایک نبینا صحابی ہے میرے نبی دا تے او دی نا لونڈی سی، او دے نا شادی کی تھی تے بچے بھی بڑے خوبصورت، لیکن وہ میرے پیغمبر نو گالیاں دین دی، انہیں سمجھایا کہ تم مڑ جا، وہ نہ مڑی، انہیں ایک دن رات نو لوہے دی کدال لے کے نا انہوں جہنم واصل کر دیتا، تے سویرے سویرے فجر پڑھ کے نا آندہ اللہ دے رسول میں رات تو اپنی لونڈی نو قتل کر دیتا ہے، فرمایا کیوں؟ اللہ رسول تو انہوں گالا کر دی، میرے کو برداشت نہیں ہویا۔ فرمایا تیرے ایڈے سونے بچے نے بھئی وہ بچیاں دی ماں سی، اللہ رسول ایک بیوی کی ہزارہ بیویاں ہن میں تھوڑی ناموس تو قربان کر دیا۔ آپ نے کی فرمایا او دا خون رائے گا گیا ہے، او دا کوئی بدلہ نہیں، کوئی دیت نہیں، جیڑی محمد نو گالیاں دے او دا خون رائے گا جائے گا، جیڑا انسان انہوں قتل کر دے او دے کو کوئی دیت نہیں، کوئی او دے تے 302 نہیں۔ اور حیرانگی دی بات ہے 31 مئی 1929 دی اندر غازی علم دین شہید رحمت اللہ علیہ نو 31 اکتوبر دے دن پھانسی دیتی گئی، پھانسی دے تخت تے لٹکایا گیا، اور 31 اکتوبر والے دن پاکستان دا سیاہ دینے کہ جدن اس چوڑی اور اس کائنات دی بغیرت ترین بی بی نو ساڑی عدالت نے رہا کی تھا۔ میڈیا تے پابندی، ٹیلی فون کئیاں جگہ تے بند، بھئی سارے ہی کلمہ نبی دا پڑھ دے، لیکن جڑے لوگ احتجاج کر رہے ہیں انہاں آگے بھی گزارش، وہ بھی ہے موٹر سائیکلاں کسی دی گڈی توڑ پھوڑ کر رہے ہیں، کسی موٹر سائیکل چلا رہے ہیں، نبی پاک نے اس چیز دا حکم نہیں دیتا۔ پیغمبر کو تے بھی برداشت نہیں کہ چڑیا دے بچے ایک صحابی نے چک لے تے چڑیا پیغمبر دے سر دے اتے گردش کر رہی ہے، تے آپ نے فرمایا کنے دے بچے چکے نے؟ اللہ رسول میں فرمایا کیوں چکے نہیں؟ چڑیا میرے شکایت کر رہی ہے۔ نبی کو تے کہ چڑیا دی تکلیف برداشت نہیں۔ مسلمانوں پیغمبر دی شریعت نے اے حکم نہیں دیتا، کیونکہ مومن دا مومن تے مال حرام ہے، عزت حرام ہے، خون حرام ہے۔ یہ جنہ دے موٹر سائیکل ساڑ دے ہو، گڑیاں ساڑ دے ہو، جنہ نو تکلیف دے وہ بھی مسلمان ہی نے۔ پیغمبر دی شریعت ہاں احتجاج کرو، کرنا چاہیے حق کے، لیکن مسلمان نو تکلیف نہ پہنچائے۔ شریعت اس بات دی اجازت نہیں دے۔
صحیح البخاری دا واقعہ سنیے، پیغمبر دا ایک صحابی یعنی کہ وہ اسلام قبول کیتا، نبی دی وحی لکھدا سی، پیغمبر تے جو وحی ہوندی سی لکھدا سی، یہ مرتد ہو گیا۔ انہیں کہا جو محمد نو میں لکھ کے دینا وہ یو پڑھدا ہے، اگے پیچھے تو ہوندا ہی کچھ نہیں۔ انہیں بکواس کی تھی، دنیا تو مرد ہے، انہوں مٹی چ دفن کر دینے قبر دے اندر، تے صبح ہی یہ دی میت باہر پئی ہے۔ یہ دے وارث کہنے لگے یہ جڑے محمد دے صحابہ نے نا وہ انہوں رات نو وچوں باہر کٹ کے سٹ جاندے، انہاں تجھے دن اس تو ڈونگا ٹویا کڈیا، ڈونگا ٹویا کٹ کے انہوں وچ پا کے پھر مٹی پا، دوسرے دن پھر آئے، تیسرے دن یہ دی پھیرو باہر پئی ہے میت۔ کہنے لگے آج پہرا لاؤ یار تھے، تیجے دن اس تو وڈا ٹویا کڈیا، پہرا لگایا گیا، تیسرے دن پھر ایدہ جسم مٹی چو باہر۔ کہنے لگے گل کی ہے؟ فرمایا جڑا محمد دی توہین کرے انہوں قبر دی مٹی بھی قبول نہیں کر دی۔ انہوں قبر دی مٹی بھی قبول نہیں کر دی۔ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ مدینے دے قریب نہ شہر تو باہر نکلیے، اجے بھی کھنڈرات ملتے ہیں، اجے بھی۔ کعب بن اشرف یہودی سی ایک، نبی علیہ السلام نے انہوں اپنی ضمانت چ لیا سی، ذمی سی بنایا سی انہوں، اس واسطے بھی تینوں کوئی تکلیف نہیں پہنچائے گا مدینے چ۔ انہیں پیغمبر علیہ السلام دے بارے چنے پٹھے سیدھے شیر پڑھنے شروع کر دیتے، تے مسلمانہ دیاں بیبیاں دے بارے چنے بکواس کرنی شروع کر دیتی، صحابیات دے بارے چ۔ آقا نو دی خبر پہنچی، فرمایا کون ہے جڑا کعب بن اشرف یہودی نو قتل کرے گا؟ محمد بن مسلمہ اٹھے نبی دے صحابی، کہنے لگا اللہ رسول میں کراں۔ فرمایا ویکھ لئی بڑا پیرا ہوندہ ہے وہ محل دے چفیرے، انہیں کہا جنہ مرضی ہے تو ہی اللہ رسول صرف ایک گل دی اجازت دے دیو، تھوڑے بارے میں کوئی ایسی تھوڑی بہتی گل کر لاں تے منو اجازت ہے، باقی اگلا کام ہے میرا۔ آقا فرمان لگے اجازت ہوئے۔ محمد بن مسلمہ گئے، کعب کہنے لگے گل سن وئی، ساڈا جڑا ہے نا محمد صلی اللہ علیہ وسلم وہ ساڈے کو 24 گھنٹے صدقہ ہی منگدا رہندا ہے، تے اے اگو آندا ہے تھانوں نے کنگال کر کے ہی چھڑنا ہے کہ اجے تے ابتدا ہے، اگے ویکھو تھوڑے نہ کی بندا ہے۔ تے محمد بن مسلمہ آندے نہیں یار تو سانوں کوئی ادھار دینا کہ نہیں؟ آندا ادھار دیاں گا لیکن تسی اپنیاں عورتاں میرے کو رکھ دیو گروی تے میں تھانوں ادھار دے دینا۔ محمد بن مسلمہ نو غصہ بڑا چڑھیا، لیکن وہ کہنے لگے میں اپنے غصے نو پی گیا، میں کہا یار بیبیاں نہیں عزتاں سارے دیاں سانیاں ہوں گے، اپنے بچے رکھ دیو گروی۔ محمد بن مسلمہ کہنے لگے بچے بھی نہیں رکھنے، کل نو ساڈے بچیاں نو تھوڑے بچے مہنے دین گے۔ کہندا پھر کی رکھے گا؟ اے اپنا اصلہ ہی تیرے کو رکھ دینے گروی تے تو سانو ادھار دے دے۔ آندہ ٹھیک ہے۔ محمد بن مسلمہ آندے نے کل رات نو میں آواں گا، 2-3 صحابی اور نال لے۔ محمد بن مسلمہ آگے انہوں ملنے واسطے۔ محمد بن مسلمہ ایدہ یار بھی سی، ایدہ کعب بن اشرف یہودی دا، ایدہ نا لین دین سی، کاروبار سی۔ انہیں کیا بھئی کعب بڑا یار آج تو سوٹ پایا بھئی،
بڑی چادر لئی ہے اتنے بھی کڈ لاٹاں دیتیاں نہیں محمد بن مسلمہ نو تو چلا ذرا محل چو تھوڑے جے باہر نو چلیے تے یہ بیوی آدھی کتنے چلے ہو کعب بن اشرف یہودی دی آندا میرے یار آئے نے انہاں نظر آ اے مینوں تھوڑے یاراں دے کولوں خون دی بو آ رہی ہے یہ بیوی آندی ہے منو خون ہی خون نظر آ رہا ہے کعب بن اشرف کو گل عقل دی کر ہے میرے بچپن دا یار ہے تے اپنے نبی دے کولوں ہلے پھر دے نے انہیں آ گل کہی ہے تے ادھار لین آئے نے تے اصلہ اپنا میرے کو رکھنا آئے اچھا لے کے نا محل تو تھوڑی جے باہر نو نکلے تے محمد بن مسلمہ آندا یار خوشبو بڑی لائی ہے تے پہلو ہی ساتھیاں نو کہہ لیا سی تے میں یہ سر دے وچوں خوشبو سونگن دے بہانے دے جدو وال پھڑ لاں گا نا تے بعد تو تلوار مارن دی کرنی ہے پھر اڈیگنا ڈوگنا کون نہیں یہ کیا بھئی تیرے سر جو آندہ ہے محمد بن مسلمہ نو کہندہ تینوں پتہ ہے عرب دی سب تو حسین و جمیل عورت میری بیوی ہوندی ہے تے سب تو مہنگی خوشبو میں لانا تے جڑی انہیں چادر لئی سی نا ہوتے وہ بھی پورے عرب چکے کو نہیں سی یہ ڈی قیمتی چادر لئی محمد بن مسلمہ آندے نے اپنے نال دے ساتھ یار بڑی خوشبو لائی جوی انہیں یہ دے سر چونا واری واری سارے سونگڑ لگ پہ تے محمد بن مسلمہ بھی سونگی ایک کاری سونگی پھر دوسری دفعہ کہنے لگے یار اجازت ہے میں سونگ لا یہ دے وال سن بڑے بڑے پٹے سن جو دوسری دفعہ پھاڑ لے تو وال محمد بن مسلمہ مار تلوار ماری سر تاں دا تاں ہی رہ گیا تنہیں ہی قتل کر کے سدھے نبی پاک دیکھو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دسا نہیں لگے نے فرمایا محمد بن مسلمہ جبریل تھوڑے تو پہلے ساری دس گیا گستاخ رسول دی ایک کوئی سزا سر تن تو چدا اے سزا ہے آسیہ چوڑی دی اے سزا ہے کہ وہ دا سر تن تو جدا کیتا جائے حکمرانو پاکستان دے حالات نو تسا خراب کیتا ہے عوام نے خراب نہیں کیتا اللہ اس پاکستان دا محافظ بن جا یہ دے چمن پیدا فرما جڑے دے محافظ نے انہاں دا تو محافظ بن جا اپنی فوج دے بارے چنا کو بات کرو انہاں ججاں دے بارے چ اور جڑے عمران خان صاحب نے دھمکیاں دتیاں نے اسی سرکار ہے کرے گی فلان ہوئے گا ٹھینگ ہوئے گا میں ایویں کر دیاں گا میں پاٹے کھاواں میں سیتے کھاواں میں مسیتے کھاواں پتر منہ تے کر وہ بول دے نہیں اس مسئلے نو پیار نہ حل کرنا چاہیے تھا کہ دھمکیاں نہ حل کرنا چاہیے اللہ ہدایت نصیب فرما آخری واقعہ سن لو میں بات مکاواں ابو رافع ایک یہودی سی وہ بھی جگاں دے پیر دی توہین کردا ہے آقا فرماندے نے کیڑا بندہ جڑا ابو رافع نو جہنم رسید کرے گا تے نبی دے ایک صحابی عبداللہ بن عتیق اٹھے کہنے لگے اللہ رسول میں کرا صحابہ نو نال لیا پہلو انو جا کے نا دنے مل کے آئے پھر رات نو گئے یہ دا محل سی بڑا چفیریوں ٹکھیا دے پیرا لگا عبداللہ بن عتیق تے ایک صحابی اور سی سامنے محل دے گیڑ دے سامنے نا جو ایک قضائے حاجت واسطے نہیں بندہ بیٹھا ہوندہ ہے میں بہ گئے وہ جڑا محل دا دربان ہے انہیں ویکھیا بندے بیٹھے نے انہیں کہا محل دے وچوں کو ملازم گئے نے انہیں کہا بھی اندر آئیو میں گیڑ لگا بند کر عبداللہ بن عتیق نس کے اندر جدو اندر بڑے محل بڑا وڈا سی ہن ویکھن لگ پہ بھی یہ چابیاں کتے ٹنگ دا ہے آخر ہاں دوڑنا بعد چابیاں دے کول ہونیاں چاہیے نے بہرحال چابیاں جتھے انہیں ٹنگیاں اتھوں عبداللہ بن عتیق نے چابیاں لائیاں او دا جڑا کمرہ سی نا ابو رافع دا تلوار ہاتھ چھے نیرا کوپے پہنچ دے کمرے جو بڑھ گئے قصہ کوتا المکسر ہے آواز دیتی ابو رافع وہ دی بیوی آندھی ہے کون ہے آواز دین والا آندھا کھلویا میں وینا کون ہے یہ جدو اپنی چار پائی تو اٹھیا نا
تے حضرت عبداللہ بن عتیق نے تجربے نہ یہ تلوار ماری لیکن بچ گیا. انہیں چیخ ماری کمرے چو منو مار گیا مینو مار. جدوں نے بہتا رولا پایا انہوں نے پتہ لگ گیا بھی نیرے چ ایتھے بکواس کردا. تلوار ماری سدھی یہ پیٹ دے اندر, تلوار یہ پیٹ چو آر پار ہو گئی, خون دے فوارے نکلے. دوجی تلوار ماری کالی دے نال نا اتھوں عبداللہ بن عتیق نکلے تو پوڑیاں سن اتلی منزل تے. آخری سٹیپ جڑا سی نا سمجھے عبداللہ بن عتیق نے پوڑیاں ختم نہیں سن ہوئیاں, اتھوں پیر تلکیا, لت دوری ہوئی تو لت پنڈلی تو ٹوٹ گئی. کپڑے نہ انہوں بن کے نا تے دوسرے صحابی جڑے نال سن انہاں نے انہوں آسرا دے کے تے مسجد نبوی دے اندر پہنچایا ہے. صبح دی نماز پڑھی ہے جگاں دے پیر دے پیچھے. عبداللہ بن عتیق دے کولوں اٹھیا نہیں جاندا, لت تے ٹوٹ گئی سی. دوسرے صحابی نے کیا سونیا ابو رافع نو اسی جہنم واصل کر آئے ہیں. عبداللہ کتے وے اللہ رسول وہ بیٹھا لت ٹوٹ گئی. آقا فرماندے نے اور لیا ہوئے نہیں چوکے. میرے نبی نے اپنی لب کٹ کے نا وہ ٹوٹی پنڈلی دے اتے لائی تے نبی دے لب لگن دی دیر سی اللہ نے ہڈی نو اسے وقت ہی جوڑ دیتا. عبداللہ بن عتیق آندے نے پوری زندگی اے منو محسوس ہی نہیں ہویا کہ میری لات ایتھوں ٹوٹی سی. اس واسطے میرے بھائیو نبی دے صحابہ نے گستاخی کرن والا یہودی ہوئے عیسائی ہوئے وہ مرتد ہوئے پیغمبر دے صحابہ نے انہوں معاف کیتا نہیں. عبداللہ بن ابن خطل سی, ابن خطل یہ نا ڈردہ آن کے چمڑ گیا بیت اللہ دے نال تے چمڑیا کی تھے حجر اسود تے مقام ملتزم دے نال. یہ نا پردے دے تھلے وڑ گیا کعبۃ اللہ دا جڑا غلاف سی نا وہ دے تھلے وڑ گیا. یہ دیا لتا تھلے ہو باہر سے یہ دے بارے ہی پتہ لگا جی وہ دے کعبۃ اللہ دے غلاف سے لوک بھی ہے. تو آپ نے فرمایا انہوں اتھو کھچ کے انہوں اتھے قتل کرو. حرم دے اندر شکار کرن تو بھی نبی پاک نے منع فرمایا. شریعت نے کیا اتھے شکار نہیں کرنا, حرم دی حدود چسلا لے کے نہیں جانا. لیکن جڑا نبی دا گستاخ ہے انہوں کعبۃ اللہ دے غلاف نہ چمڑے ہوئے انہوں بھی چھڑن دی اجازت رہی. اس واسطے میرے بھائیو اللہ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے. اور یہ جڑے گستاخان رسول نے گستاخی کرن والے اللہ انہاں نو جہنم واصل فرمائے اور انہاں دا ستیہ ناس کر دے, انہاں نو صفائے ہستی تو مٹا دے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ. الحمدللہ وحدہ بھئی مسئلہ ہے وہ سارے ساتھی ماشاءاللہ تشریف لے آئے ہو. میرا دل کرتا ہے کہ بعد دے اندر نا سارے ساتھی کو جائے نا تے ایتھوں نکلیے باہر مین تے جا کے ایک سانو سارے نو اپنا پیغام بھی ریکارڈ کروانا چاہیے. سارے ساتھی مسجد نہ تعاون کرو, کوئی ساتھی تعاون کرن تو بغیر نہ جائے, سارے ساتھی تعاون کریا کرو. اللہ تھن جزا دے. سانو بھی اپنا پیغام جڑا ہے ریکارڈ کروانا چاہیے نبی دی حرمت اور آپ دی ناموس دے حوالے نہ. میں سارے دوستاں کے گزارش کراں گا کہ ٹھیک ہے تھانو جلدی ہے سارا کچھ ہے لیکن ایتھوں مین تے جا کے تھوڑا جہا اوتھے جا کے سارے ساتھی کٹھے ہون. کیمرے والا ساڈا بھائی آصف جڑا ہے وہ پیغام ریکارڈ کر کے انہوں فیس بک تے چاڑ دے تاکہ ساڈا بھی حصہ پہ جائے پیغمبر دی حرمت دے اندر, ساڈا بھی حصہ پہ جائے آپ دی ناموس دے حوالے نہ. کیونکہ دنیا دا کوئی بھی مسلمان کلمہ گو جڑا ہے پاویں اہل حدیث ہے پاویں وہ بریلوی ہے پاویں دیوبندی ہے کسے دا بھی دل نہیں کرتا کہ ساڈے پیغمبر نو کنڈا بھی چبے. کیونکہ پیغمبر دی ناموس نہیں تے کچھ بھی نہیں, پیغمبر دی عزت نہیں تے کچھ بھی نہیں. پاکستان دی بقا پیغمبر دی ناموس دے اندر ہے, آپ دی عزت دے اندر ہے, آپ دے احترام دے اندر ہے.
تو لہٰذا سارے ساتھی تشریف رکھیا جے نماز تو بعد مختصر جہا ایویں 5-10 منٹ دا پروگرام ہوئے گا، پھر تو ہی سارے ساتھی تشریف لے جائے جی۔ ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انکا انت الغفور الرحیم اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام من توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم لا تحرمنا عجرہ ولا تفتنا بعدہ۔ ساڑی جماعت دے بہت بڑے خطیب نے قاری اکبر اسد، انہاں دی والدہ محترمہ کل وفات پا گئی نے، انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہم ادخلہا جنت الفردوس وعیزا من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہا اللہم برد قبرہا اللہم وسع قبرہا اللہم اجل قبرہا روضۃ من ریاض الجنہ۔ میرے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے انہوں نے بخشش فرما، جنہ دے والدین حیات نے اللہ انہوں نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ اللہ جڑے مسلمان اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جڑے بے نماز نے اللہ نمازی بنا۔ 12:15 بجے آج میں جمعہ شروع کر دیتا سی، تو 1:15 انشاءاللہ 1:15 تو 1:30 دے درمیان میں کیا سی، تو انشاءاللہ تعالیٰ وقت دی پابندی کیجئے، سردیاں دا موسم ہے تو لہٰذا کوشش کریا کرو 12 بجے تک تو ہی تشریف لے آؤ تاکہ 12:15 بجے جمعہ دا آغاز ہوئے اور 1:15 بجے جمعہ جڑا ہے وہ ختم ہو جائے۔ اللہ تعالیٰ تھوڑے سارے دا آنا قبول فرمائے، اور جنہیں دوست احباب نے جنہ دے عزیز و اقارب پہن پائی ہسپتالہ کرانج بیمار نے اللہ شفا عطا فرما، جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ ساڑے سارے دے حالات تے رحم فرما، ساڑے اولاداں نو نیک بنا، ساڑے بچیاں نو دیندار بنا۔ اللہ جتنے مسلمان ظلم و ستم دی چکی جو پیس رہے نے اللہ رہائی فرما، اللہ اس ملک دی اندر امن پیدا فرما۔ اللہ او آسیہ چوڑی اللہ انہوں اپنے عذاب دی لپیٹ دے اندر لے لے۔ میرے اللہ انہیں تیرے پیغمبر دی توہین کیتی ہے، اسی اس معاملے احتجاج کر سکنے ہیں، تقریرہ کر سکنے ہیں، اسی اور ساڑی ایتھوں تک ہی آتے اللہ تیری گرفت بڑی مضبوط ہے، ان بطش ربک لشدید۔ میرے اللہ تو جاننا ہے کہ تو آج تک اپنے نبی دے گستاخاں نو معاف نہیں کیتا، اللہ وہ تیرے پیغمبر دی گستاخ ہے، اس لعین دے اتے اپنی لعنت نازل فرما۔ اچھی کہہ دو آمین۔ اللہ جڑے جڑے تیرے نبی دی گستاخی کر دینے خاکیہ دی شکل دے اندر اللہ انہوں نے نست و نابود فرما، صفائے ہستی تو مٹا دے۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام والحمد للہ۔